دعوت کلام دیتا ہوں ڈاکٹر طاہر شہیر صاحب کو۔ پہلے اک پنجابی نظم، کنواریاں دی فریاد، کہ اوہ اتھے کی فیل کردے نیں۔ اچھا جی۔ میرے ایس غم دا اپاء کیوں نہیں کردے، میرے ایس غم دا اپاء کیوں نہیں کردے، میرا ہن چھیتی نال ویاہ کیوں نہیں کردے؟ کدی لوکی کہندے سن گبھرو جوان، کدی لوکی کہندے سن گبھرو جوان آں، ہن تے خیال کرو میں وی انسان آں۔ کدی لوکی کہندے سن گبھرو جوان آں، ہن تے خیال کرو میں وی انسان آں۔ او لمیاں کہانیاں چ پے نہیں سکدا، کلیاں جے آکھو وی تے رہ نہیں سکدا۔ او مامے چاچے پھپھیاں نے سب نوں ویاہ تا، مامے چاچے پھپھیاں نے سب نوں ویاہ تا۔ او میری واری تسی ایس گل نوں دبا تا۔ اوئے ہوئے ہوئے۔ او میری واری تسی ایس گل نوں دبا تا، میری گل میرے دل وچ رہ گئی اے۔ او میری واری ساریاں نوں موت پے گئی اے۔ اپنے پرایاں والے بھید سب کھل گئے، اسی فیر عید اتے کلیاں ای رل گئے۔ اور موٹے آں تے فیر کی اے، ایہو سمجھانے آں، کسے دے پیو دے کولوں لے کے تے نہیں کھانے آں۔ موٹے آں تے فیر کی اے؟ سچی گل اے جی۔ ایہو سمجھانے آں، کسے دے پیو دے کولوں لے کے تے نہیں کھانے آں۔ ساڈے جیہے کئی متوالے وی تے ہوندے نیں۔ او کالے آں تے فیر کی اے، کالے وی تے ہوندے نیں۔ سچ پچھو لوکاں دیاں سوچاں اتے جالا اے۔ سچ پچھو لوکاں دیاں سوچاں اتے جالا اے۔ او لیلیٰ وی تے کالی سی، اوباما وی تے کالا اے۔ او ایویں کسے گل اتے اڑنا فضول اے۔ او جنج دی وی کڑی اے، قبول اے، قبول اے۔ او دسو، کنوں دل والے دکھڑے سناواں، میرے حق مارے سارے ابے تے بھراواں۔ اوئے آکھاں جے بھرا نوں، بھابی ڈین بن جاندی اے۔ آکھاں جے بھرا نوں، بھابی ڈین بن جاندی اے، میری واری ہر کڑی بھین بن جاندی اے۔ ابا کہندا، چل پت غصہ ہن جان دے۔ ابا کہندا، چل پت غصہ ہن جان دے، تیری فیر سہی، پہلے نکے دی کران دے۔ ابا کہندا، چل پت غصہ ہن جان دے، تیری فیر سہی، پہلے نکے دی کران دے۔ او واجے آلیاں نوں کئی چانس دے بیٹھا واں، میں تے ہال دا وی ایڈوانس دے بیٹھا واں۔ اور انجام دیکھیے کہ سن فریاد میری، رشتہ جے لبھیا۔ سن فریاد میری، رشتہ جے لبھیا، اوئے اپنی کرا کے فیر بہہ گیا اے ابیا۔ یعنی میرا کیہو جیہا رشتہ کرایا اے، ووہٹی نہیں لیاندی، نویں ماں لے آیا اے۔ عید کا دن ہے، گھر گھر پھیلی ہے خوشبو پکوان کی، آؤ بچو سیر کرائیں تم کو پاکستان کی۔ روزوں میں 30 دنوں میں 24 گھنٹے چلنی ان کی مرضی، 30 دنوں میں 24 گھنٹے چلنی ان کی مرضی۔ لیڈیز کو بھی یاد آتی ہیں رہ رہ کر سب چیزیں، لیڈیز کو بھی یاد آتی ہیں رہ رہ کر سب چیزیں۔ پٹی رہ گئی، لیسیں رہ گئیں، پیکو نہیں قمیضیں۔ اور گلے علیحدہ، بازو وکھرے، بارڈر والے گھیرے۔ سوٹ ہے سلنا ایک مگر 100-100 درزی کے پھیرے۔ بازاروں میں پھر پھر کے ہیں تھک گئی سب کی ٹانگیں۔ بچے کہیں غبارے لے دو یا پھر قلفیاں مانگیں۔ بیچ سڑک یہ لٹ لٹ جائیں، رونا پٹنا ڈالیں۔ پہلے پیار سے سمجھائیں، پھر امی جتی لا لیں۔ مہنگائی کی ساری ٹینشن ان کے سر پر برسے۔ 10-10 دفعہ کھلا بیٹھی ہوں، پھر ترسے کے ترسے۔ اور ریڑھی، پھٹہ، سٹال، دکانیں سب پہ بیٹھے لٹن۔ 10 روپے کی چیز خریدو، 50 عیدی منگن۔ اور سب کو ایک چھڑی سے ہانکیں، اپنا کی انجان کی۔ آؤ بچو سیر کرائیں تم کو پاکستان کی۔ بیگم ہو یا گھڑی، یہی دونوں میں کامن آرٹ ہے۔ اک بگڑے تو بند ہو جائے، دوجی سمجھو سٹارٹ ہے۔ بیگم اور گھڑی دونوں میں یہی کامن آرٹ ہے۔ اک بگڑے